میاں اس تو وڈی میری قسمت کی ہو سکتی ہے جے اللہ مینوں اپنے رستے دے اندر قربان قبول کر لے جے میریاں قربانیاں رب دی بارگاہ دے اندر قبول ہو جان میں عبداللہ نو ہور کی چاہیدا ہے اے میاں جناب عبد المطلب نے چھری دے رسی پکڑ لئی ہے اے میاں اپنے پتر دا بازو پکڑ لیا ہے اے میاں جدوں میرے نبی دا باپ جناب عبداللہ اے میاں امیاں بہناں نو پتہ چلیا ہے اے میاں میرے نبی دیاں پھوپیاں نو جدوں پتہ چلیا ہے اے میاں بہناں تے دل بہناں ہوندیاں نے نا اے میاں سو بار کہندیاں نے ویر دے نال گل اسا نہیں کرنی جے ویر سامنے آیا تے اسا ایجو گل کر دینی ہے لیکن جدوں ویر سامنے آؤندے نے اے شرم و حیا والیاں دیاں زباناں نہیں بولدیاں اکھاں بولدیاں نے اے میاں بہناں